تیرے جیسے لوگ اللہ کو مانتے ہی اس لیے ہیں کہ اللہ کی جھوٹی قسمیں کھا سکیں۔ کہنے کو مسلمان اور دل کے اندر شیطان۔ السلام علیکم ناظرین، میں ہاں طارق ثانی تے تسی ویکھ رہے ہو میرا یوٹیوب چینل رہبر انٹرٹینمنٹ پلس۔ اگر تسی میرے چینل تے نویں ہو تے مہربانی فرما کے میرے چینل نوں سبسکرائب کر دیو۔ اج جیہڑی فلم لے کے میں تہاڈی خدمت وچ حاضر ہو رہیا ہاں، سلطان راہی دی ڈبل ویژن فلم ہے، یعنی کہ اردو اور پنجابی دونوں زباناں چ ریلیز کیتی گئی ہے۔ اور اس وقت اوہ یوٹیوب تے موجود ہے، پر اوہ جیہڑا نا اردو زبان وچ موجود ہے، پنجابی زبان وچ نہیں ہے۔ تے اس فلم دا ناں ہے گاڈ فادر۔ 20 نومبر 1992 بروز جمعہ ریلیز ہون والی اک رنگین پنجابی film God father. God father دا جیہڑا ٹائٹل رول ہے، اداکار سلطان راہی نے ادا کیتا ہے۔ تے ایہہ جیہڑی فلم ہے، اک بگ کاسٹ فلم ہے، یعنی کہ بہت وڈی کاسٹ ہے ایہدی۔ اور ہر ایکٹر دا تھوڑا تھوڑا کم ہے، کسے دے دو سین ہن، کسے دے اک سین ہن۔ اور ٹائٹل رول اداکار سلطان راہی نے ادا کیتا اور سب توں زیادہ جیہڑا کم ہے سلطان راہی تے ہمایوں قریشی دا۔ مصطفیٰ قریشی وی گو کہ اس فلم وچ ہے، لیکن انہاں دا وی کوئی اتنا خاص کم نہیں ہے۔ اس فلم دے اداکار ہن سلطان راہی۔ او یار راجا، توں؟ سلطان راہی نے اس فلم دے اندر ٹائٹل رول ادا کیتا ہے اور ینگ ٹو اولڈ، یعنی کہ پہلے جوان ہوندا ہے، پھر بڈھا ہو جاندا ہے۔ اور گاڈ فادر جیہڑا مین کریکٹر ہے، اوہ سلطان راہی نے کیتا ہے۔ نادرہ۔ ہار تو میں تیرے گلے کا ایسے بنوں گی۔ نادرہ دا وی اس فلم وچ اک جرنلسٹ the role ہے اور اوہدا جیہڑا پیئر ہے، اوہ اظہر قاضی دے نال بنایا گیا ہے اور اس دا وی کوئی خاص کم نہیں ہے۔ دو چار سین اور گانے تہانوں پتہ ہے ہیروئن دے ہوندے نیں، باقی اس دا کوئی خاص کم نہیں ہے۔ اظہر قاضی۔ جانتا ہوں، نوکری سے معطلی ہے۔ اظہر قاضی نے اس فلم دے اندر اک پولیس انسپکٹر دا کردار ادا کیتا ہے۔ ریاکاری کی نماز پڑھنے والوں کا سر کاٹ دوں گا میں، اس لیے کہ میرا ہمایوں قریشی۔ سورج اس جاگیر کے اندر۔ ہمایوں قریشی نے اس فلم دے اندر مین ولن the role ادا کیتا ہے اور اس دا نام بلیک ٹائیگر ہوندا ہے۔ شفقت چیمہ۔ شفقت چیمہ نے اس فلم دے اندر ہمایوں قریشی دے پتر دا کردار ادا کیتا ہے۔ اوہدے وی کوئی دو چار سین ہی ہن، جس چ اوہ کڑیاں شڑیاں نوں چھیڑدا ہے، اس قسم دا اوہدا کم ہے۔ افضال احمد۔ نہیں، دوست نہیں۔ افضال احمد نے وی اس فلم دے اندر اک سمجھ لو کہ اک ایسے انسان دا کردار ادا کیتا ہے جیہڑا برائی دے خلاف اٹھ کھڑا ہوندا ہے اور اس نوں بلیک ٹائیگر قتل کرا دیندا ہے۔ نغمہ۔ جی نہیں، وہ گھر نہیں ہے۔ نغمہ دا وی اس فلم دے اندر اک سین ہے اور اس سین دے دوران اوہ قتل ہو جاندی ہے۔ ہمایوں قریشی اوہنوں قتل کر دیندا ہے۔ اوہ سلطان راہی دی بیوی ہوندی ہے۔ ریما۔ یہ تو مجھے بھی نہیں پتا کہ ڈیڈی مجھے پہاڑ پر کیوں بھیج رہے ہیں۔ ریما نے وی اس فلم دے اندر ہی دو چار گانے کیتے نیں اور سلطان راہی دی دھی ہوندی ہے، یعنی کہ اوہ افضال احمد دی دھی ہوندی ہے۔ افضال احمد دی جدوں سلطان راہی قتل کردا ہے تے قصاص دے بدلے اوہدی دھی نوں اپنے کول رکھدا ہے اور اوہنوں پال پوس کے وڈا کردا ہے۔ اسماعیل شاہ۔ اسماعیل شاہ نے اس دے اندر ہیرو دے کم کیتا ہے، لیکن اوہدا کوئی خاص کم نہیں ہے۔ اک دو سین، چھوٹے موٹے سین اور اک آدھ گانا ہے اوہدا۔ آصف خان۔ جس نے زندگی میں کوئی گناہ نہ کیا ہو۔ آصف خان نے وی اس فلم دے اندر کوبرا دا کردار ادا کیتا ہے، جیہڑا کہ ولن پارٹی اور ہمایوں قریشی دا خاص بندہ ہوندا ہے۔ طارق شاہ۔ طارق شاہ دا وی اس فلم وچ کوئی خاص کم نہیں۔ فلم دے اینڈ اتے جس طرح تسی دیکھیا ہوئے گا کہ اک بندہ ہے اور شامل ہو جاندا ہے، ایہہ حساب جیہڑا نا طارق شاہ دا سی۔ نیّر سلطانہ۔ اب میری بیٹی کو اپنی بیٹی نیّر سلطانہ نے وی اس فلم دے اندر ینگ ٹو اولڈ کردار ادا کیتا ہے۔ عابد علی۔ پر میرے پاس کسٹم آفیسر شیردل کے لیے عابد علی نے اس فلم دے اندر راجہ دا کردار ادا کیتا ہے، جیہڑا کہ اک برا انسان ہوندا ہے اور اوہ سلطان راہی دے بچپن دا دوست ہوندا ہے، کلاس فیلو ہوندا ہے۔ رنگیلا۔ ابے یہاں بیڑا غرق ہو گیا ہے۔ رنگیلا نے وی کامیڈی دا مظاہرہ کیتا ہے، دو چار سین ہن۔ ببو برال۔ ابھی تو شام کو جا کے ابا جی کو کھریاں بھی لگوانی تھیں۔ ببو برال نے وی کامیڈی کیتی ہے، اک دو سین ہن اس دے۔ اس توں علاوہ مستانہ۔ منہ کا کچھ کر لیں، موسم کچا پکا آ رہا۔ مستانہ نے وی کامیڈی کیتی ہے اور اک دو سین ہن مستانے دے وی۔ مصطفیٰ قریشی۔ جو شریفوں کی پاک دامن بیٹیوں کو مصطفیٰ قریشی دا وی اس فلم وچ کوئی خاص کم نہیں، کنگ فو ماسٹر ہوندا ہے۔ پر مصطفیٰ قریشی دا وی اس فلم وچ کوئی خاص کم نہیں ہے۔ جیسے کہ میں تہانوں پہلے دسیا کہ اک بگ کاسٹ فلم ہے اور تھوڑا تھوڑا ساریاں دا کم ہے۔ اس فلم دے ہدایتکار ہن پرویز رانا۔ اس فلم نوں لکھیا ہے محمد کمال پاشا نے، ایہدا میوزک دتا ہے تافو نے۔ اس فلم دے فلم ساز ہن مختار احمد۔ اس فلم دے گلوکار ہن نورجہان، مہناز، غلام عباس، کیمرہ مین فیصل بخاری۔ اس فلم دے اندر سلطان راہی نے اک کسٹم آفیسر دا کردار ادا کیتا ہے، جیہڑا کہ ایماندار شخص ہوندا ہے اور اوہدا نام شیر دل ہوندا ہے۔ اظہار قاضی نے اس فلم دے اندر جبران دا کردار ادا کیتا ہے، جیہڑا کہ اک پولیس آفیسر ہوندا ہے اور اوہدا جیہڑا پیئر ہے اوہ نادرا دے نال بنایا گیا ہے۔ اس طرح ریما دا جیہڑا پیئر ہے اوہ اسماعیل شاہ دے نال بنایا گیا ہے۔ ریما دا وی کوئی خاص کم نہیں ہے، اسماعیل شاہ دا وی کوئی خاص کم نہیں ہے۔ عابد علی نے سلطان راہی دے بچپن دے دوست دا کردار ادا کیتا ہے، جیہڑے کلاس فیلے ہوندے نیں۔ بہت عرصے بعد انہاں دی ملاقات ہوندی ہے اور جیہڑا عابد علی ہوندا ہے، اک برا شخص ہوندا ہے اور سلطان راہی شیر دل نوں وی برائی دی طرف راغب کردا ہے۔ اوہنوں کہندا ہے کہ توں وی ایہہ برے جتنے کم کر، پر سلطان راہی انکار کر دیندا ہے۔ ہمایوں قریشی آندا ہے اور اوہدی جیہڑی بیوی ہوندی ہے نغمہ، کیونکہ ایہہ سارے اک چٹے وٹھے ہوندے نیں، عابد علی، ہمایوں قریشی اور آصف خان، ایہہ سارے جیہڑا اس گروہ دے رکن ہوندے نیں اور شیر دل دی بیوی نوں ہمایوں قریشی بلیک ٹائیگر قتل کر دیندا ہے۔ اور اتھوں کہانی سٹارٹ ہوندی ہے اور سلطان راہی نوکری شوکری چھوڑ کے گاڈ فادر بن جاندا ہے اور شہر دے شرفا شامل ہوندا ہے اور اس طرح کر کے غریباں دی مدد کردا ہے۔ اور اس قسم دی کہانیاں پہلے وی تسی بہت ساریاں فلماں چ ویکھ چکے ہووگے، جس دے اندر سلطان راہی نے اس قسم دے کردار ادا کیتے نیں۔ پر ایہہ فلم جیہڑی ہے یوٹیوب تے موجود ہے، تسی جا کے ویکھ سکدے ہو۔ اگر تہانوں میری معلومات اچھی لگی ہووے، میرے چینل نوں لائک کرو، سبسکرائب کرو تے شیئر کرو تے نیکسٹ ویڈیو تک رب راکھا۔